آ جا۔ پانی کیہنے پہلے پا دتا اتے؟ پانی، پانی دی کوئی تسی ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ آئے جی، آئے۔ پاؤ، فیر اتے پاؤ۔ جی، پلیز۔ آ جاؤ۔ ایہہ کنے دناں توں تکلیف ہے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہاڈے ٹیکا لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکا تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکا تہاڈے لگ جانا، ٹیکا۔ ٹیکا دھیان نال لائیں، دھیان نال ذرا ٹیکا۔ ایہہ لولوپرین دا ٹیکا اے۔ اوئے ڈاکٹر اوئے، ایہہ لاہنا وا کہ بھرنا وا؟ ٹیکا چھوٹا وا۔ ایہہ کی کر رہے او؟ اک ٹیکا لاہنا، اک پلاؤنا آ۔ ہلے تیرے توں شولی چھوٹی جیہی نئیں اے۔ ایہہ جیہڑا پلاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ ٹیکا چھوٹا وا۔ کیوں؟ چھوٹا۔ آئے جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکا لگنا وا، مینوں دسو۔ اوئے یار، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ جی ڈاکٹر۔ تھلے ڈاکٹر، تھوڑا تھوڑا تھلے۔ ٹیکا پرانی مورھی چ نئیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ آہ، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ اب ریلیکس ہو کے بالکل تسی سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ ٹیکا نال درد کتھے ہوندی اے؟ ایہہ جگہ تے؟ نئیں نئیں ڈاکٹر، تھوڑا تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر؟ اوتھے نئیں جانا۔ نئیں، توں سچی مچی کڑک چاڑھدا پیا، ڈرامہ کرنا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑی دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکا لاؤن لگا، ٹیکا۔ اسیں تے تیری بھین کڈھی، اسیں چاہندے وی ڈرامہ سال دا ہووے۔ دو دو کچھڑ لے کے جاویں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اک منٹ، ٹیکا لاؤ، لاؤ ٹیکا۔ ایہہ ٹیکا لاؤن توں پہلے آہ لے لو۔ آہ وال اگے پچھے کر کے فیر لایو۔ اک منٹ ڈاکٹر، اک منٹ ڈاکٹر، اک منٹ، اک منٹ، اک منٹ ڈاکٹر، اک منٹ، مینوں، ہاں، کی کہنا، کی کہنا؟ چھیتی چھیتی دوائیاں شوائیاں لکھو۔ اک منٹ، اک منٹ، مینوں ذلیل کرا پیا توں، مینوں ذلیل کرا پیا۔ ایس ٹائم موقع بنیا پیا وا، ایس ٹائم موقع بنیا وا۔ اس توں اگے پکڑ کے۔ آہو، گل۔ اچھا ڈاکٹر، جو اس کی یہاں پہ پین ہو رہی ہے، تو اس کا، مائی گاڈ۔ امی جی، امی جی، امی جی۔ ایہدے رات والا منظر کوئی چیتے آ گیا۔ میرے خیال میں، مینوں لگدا کوئی شے وچ رہ گئی ہے۔ ڈاکٹر، پلیز ادھر آئیں۔ اچھا ڈاکٹر، میری بات سنیں، ڈاکٹر چکوترے۔ اچھا، ڈاکٹر، یہ لڑکیوں کی جو پین ہوتی ہے، یہاں سے یہاں تک آتی ہے، اس کی کیا وجہ بنتی ہے؟ اصل میں یہ لڑکی گئی تھی دبئی۔ دبئی میں جو ہوتے ہیں نا گلشفارے، جی، جی۔ اس کی لمبائی زیادہ ہوتی ہے اور لڑکیاں جب اوپر بیٹھ کے جمپنگ کرتی ہے نا، پھر اندر کی وائرنگ خراب ہو جاتی ہے۔ یہ ڈاکٹر صاحب، آپ نے سارا کچھ کہیں سے پڑھا ہے کہ آپ کے پھپھو نے بتایا آپ کو؟ ہن دس، ڈاکٹر صاحب، اک مریض ہور آ پچھے کلینک دے وچ نا، اوہدا منہ خراب ہویا وا۔ کوئی نئیں، جنے مرضی خراب ہوئے، سارے لے آ۔ السلام علیکم۔ او جی ٹڈو اوئے۔ جی ٹڈو اوئے۔ ایہہ۔ ڈاکٹر صاحب۔ جی۔ چھیتی کرو، دوائی لکھ کے دیو، ٹائم بہت ہو گیا ہے۔ ٹائم تے بہت ہو گیا، ٹائم تے تیرا ہن شروع ہویا۔ پاگل ہو گئی، کہندی ٹائم بہت ہو گیا۔ ڈاکٹر صاحب، لکھیں دوائی؟ جی۔ ڈاکٹر۔ دوائی دین دے ڈاکٹر اوئے۔ تہاڈے وی درد ہون ڈئی اے؟ اصل چ نا ایہہ کڑی دے تھلڑے ہونٹاں ورگے اوہدے اتلے ہونٹ ہو گئے آ۔ یہ بات۔ دوائی جیہڑی ہے نا کوئی اتے لاؤن والی۔ اچھا پلیز، ہم مشورہ کریں گے۔ اچھا ڈاکٹر، گندا پانی نکالنے والے پمپ، بات سنیں۔ ہائے ڈاکٹر، کنا سوہنا اے۔ آ نقشے دی بوتل کھل گئی۔ ویسے کتنی پیاری ہے یہ۔ ڈاکٹر صاحب، ہجے وی تسمے کھلے آ۔ اوئے۔ جی ڈاکٹر۔ آہ دوائی لے کے دیو ایہناں نوں۔ ایہہ دوائی جیہڑی اے نا، تسی جدوں لین جاؤ نا، تے میرے نال جانا وا۔ میرے سامنے لکھو۔ جی، آپ کو کیا پرابلم ہے بھائی مائی؟ دیکھیں۔ ادھر آئیں، ادھر آئیں۔ کتنے کیوٹ ہیں آپ۔ ہاں، یہ تو ہے۔ آپ کی پرسنالٹی اچھی ہے۔ ہاں۔ آپ پڑھے لکھے لگتے ہیں۔ جی۔ آپس کی بات ہے۔ جی۔ ایک پپی ہو جائے۔ پتہ کی، تسی نا بل بدل لوو، منڈے دا وی دل رہ جاؤ تے تہانوں وی مزہ آ جائے گا۔ چلیں ڈاکٹر صاحب، دوائی تو لکھیں نا۔ ڈاکٹر، دوائی لکھ دے اوئے، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ دوائی لکھا۔ دوائی لکھ لا ڈوریمون۔ چلو، ہو گیا تیرا۔ آپ ادھر آئیں بھائی جان، ادھر آئیں۔ جی۔ سوہرے کول نئیں پاس آئے۔ تسیں نا جا کے پے جاؤ، تہاڈے نین نقشاں توں لگدا تہاڈا بلڈ پریشر گھٹیا وا۔ تہاڈے نین نقشے اینج جیویں منجا لبھن ڈئے آ۔ میں پینا کتھے آ؟ سارے ای پے گئے آ، میں کتھے پینا وا؟ 11 وجن ڈئے آ، میں سویرے کم تے وی جانا وا۔ او میں ہن سونا ای نئیں، میں فیر باہر ای آں۔ دوائی لکھوائیں نا جلدی سے۔ ڈاکٹر صاحب، ایہو جیہا منہ ویسے بندا کدوں آ؟ جدوں تیرے ول بڑے ہوئیے۔ او جیو میرا شیر۔ چلیں نا۔ اچھا جی، آپ کو دوائی دے دی ہے ڈاکٹر صاحب نے، تو آپ نے نا دوائی کا استعمال کم کرنا ہے اور پرہیز زیادہ کرنا ہے۔ ایہہ دوائی تسیں رضائی چ کھانی اے؟ اچھا، یہ دوائی کون کون سی لکھ کے دی ہے؟ دوائی ڈاکٹر صاحب، یہ آپ لکھائیں، کون سی میں لکھ کے دیتا ہوں ان کو۔ آپ ادھر آئیں ڈاکٹر، ادھر آئیں، ادھر آئیں۔ لولووین دا ٹیکا لکھ دتا، لولووین دا۔ دو لکھ گیوراؤٹ۔ کیا لکھنا ہے؟ گیوراؤٹ۔ گیوراؤٹ۔ دو تھرٹیلیشن لکھ۔ کتنے؟ تھرٹیلیشن۔ دو تھرٹیلیشن۔ ہاں، دو ویجے کیبل۔ یہ جو آپ دوائی لکھا رہے ہیں، وہ چل پئی ہے؟ اور ڈاٹ کام دا شربت۔ ڈاٹ کام دا شربت۔ آ WW پا دے نال۔ WW پا دے۔ ہاں، نال XXX کر۔ کی گل؟ ایہہ میں دوائی لکھن ڈیا کہ فلم دا ناں لکھن ڈیا؟ ایہہ دوائی اے یار۔ آپ کی میڈیسن آ رہی ہے، پرے ہو جا، پرے ہو جا، میڈیسن آؤن ڈئی اے، پرے ہو جا۔ پرے ہو جا، پرے ہو جا، دھیان نال، دھیان نال۔ تھلے آؤن دے۔ جی، یہ آپ کی میڈیسن۔ ڈاکٹر صاحب، یہ اس کے لیے پرہیز تو نہیں کوئی بتانا ان کو؟ بس پرہیز ایہہ اے بھئی کسے ہور نوں نہ ملے۔ سوائے میرے توں۔ کوشش کرے بھئی ڈاکٹر نال رابطہ رکھے۔ ایہہ کیہڑی کیہڑی دوائی لکھی اے؟ دوائی آ گئیاں نیں ساریاں؟ میں کہن ڈیا بھئی جیہڑی ایتھوں درد ایتھے تک جاندی اے نا، ایتھے ای رہے گی۔ تے جیہڑی چیز اندر رہ گئی تے اوہنوں میں کس طرح ڈیلیٹ کراں؟ اوہنوں ڈیلیٹ نئیں کرنا، اوہنوں ڈیلیٹ نئیں کرنا، اوہنوں آؤن دے، اوہنوں آؤن دے۔ اوہنوں وڈا ہون دے۔ ہاں۔ وڈا ہون دے، وڈا ہون دے، بعد چ اوہنوں رکشہ بناواں گے۔ نئیں، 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 ایہہ نئیں۔ کیا؟ جیہڑا پتر میرا ہونا نا، ہاں۔ اوہدا نام تے میں سوچ لیا اے۔ کیا ہے، کیا نام؟ مشہور بندہ۔ اچھا۔ ہاں۔ شہباز گل۔ راشد کمال۔ نئیں، نئیں۔ ہن تیرے پٹاکے بندے نئیں، تیری امی آ۔ ویکھو گل اس طرح۔ السلام علیکم جی۔ السلام ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، جیہڑے تسیں ڈاکٹر بھیجے سی، ماشاءاللہ بڑے کامیاب نیں۔ کون سے ڈاکٹر؟ یہ والے۔ یہ ڈاکٹر ہے؟ ایہہ کون نیں؟ کی ہویا، ڈاکٹر ای آ ماما، لوکاں نوں آرام آؤن ڈیا ساڈے توں۔ آپ نے میرے خیال میری بات غور سے اس وقت نہیں سنی۔ میں نے آپ سے کہا تھا کہ امریکہ سے دو ڈاکٹر آ رہے ہیں یہاں پر۔ یہ وہ ڈاکٹر نہیں ہے۔ او امریکہ دے سدی جان ڈئے، ایتھے والے پہلے سیٹ نئیں ہوندا۔ یہ کون ہے؟ یہ تو مجھے لگ رہا ہے کہ میں نے ان کو کہیں دیکھا ہے غور۔ ایہنے مینوں لگدا دیکھیا کتے مینوں۔ ایہنے مینوں لگدا GTS چونک چ دیکھیا ہونا۔ اوتھے سواری بہت پیندی بھائی۔ اصل میں یہ وہ عطائی ڈاکٹر ہیں، یہ لوگوں کو دھوکہ دے رہے ہیں، یہ لوگوں کی زندگیوں کے ساتھ کھیل رہے ہیں۔ یعنی کہ معذور کر دیے انہوں نے کئی لوگ۔ یعنی کہ ایہہ اصل ڈاکٹر نئیں نیں؟ یہ جعلی ڈاکٹر ہیں، یہ پاگل خانے سے بھاگے ہوئے دو آدمی ہیں اور میں ان کی تلاش میں ہوں۔ تے پہلاں دس انی دیا، پورا ڈرامہ کرایا۔ آپ بکواس بند کریں۔ ہن اسیں اگلے کول جا کے پیسے لینے تے کہندا ایہہ غلط ڈاکٹر اے۔ یار، نہ انج نہ کر یار۔ لیکن بڑا ظلم کیتا تسیں۔ او تہاڈیاں دوائیاں نال آہ جیہڑے رٹے رٹائے ٹوٹکیاں نال کسے نوں آرام آ جاندا وا۔ تے جے کوئی جان توں ہتھ دھو بیٹھے، تسیں اس گل نوں یاد رکھیو، اک انسانیت دا قتل پوری انسانیت دا قتل اے۔ تے انسان اوہی اے جیہڑا انسان نال پیار کردا اے۔ بے شک۔ اپنے شعبے نال مخلص اے۔ اور تسیں ڈاکٹر نئیں ہیگے۔ او بھائی، ایہہ گلاں کسے ہور نوں سمجھا۔ اوئے! تینوں وی سمجھ لگے اس ملک دا۔ ڈاکٹر نئیں ہیگے، ساری دنیا کہن ڈئی اسیں ڈاکٹر نئیں ہیگے تے اسیں اوہناں دی من لئی۔ ایہہ چلو تسیں باہر، تہانوں چلو باہر بیٹھو۔ چلو، انہیں گاڑی میں بٹھاؤ، جاؤ۔ Shut up! بھائی جان، میں ساڑھے ہزار اپنی بکواس بند کریں۔ میں کہہ رہا ہوں، چلیں باہر۔ اپنی بکواس بند کریں۔ پورا آؤ گاڑی میں۔ میں